جواب میں تیار کیتے سن او تے میں سارے دے بیٹھا شیطان نہیں پیا مندا ہن کی کراں جس ویلے پریشان ہوئے نا تے آپ دے پیر و مرشد خواجہ نجم الدین کبرا رحمت اللہ علیہ دور دراز علاقے آپ وضو فرما رہے سن تے جنا آپ نے پانی دا چلو بھریا تے اوتھوں ہی دور بیٹھ کے چھٹا ماریا فرمایا فخر الدین راضی اے کیوں نہیں آخدا میں بغیر دلیل رب نوں ایک مانتا فخر الدین راضی ہے کیوں نہیں آخدا میں بغیر دلیل رب نوں ایک ماننا ہے دلیل دی ضرورت ہی کوئی نہیں اس گل دی دلیل لین دی کیڑی لوڑ ہے میں اللہ نوں ایک ماننا تے دلیل دا فرمایا فخر الدین راضی ہے کیوں نہیں آخدا میں بغیر دلیل رب نوں ایک ماننا ہے